قربان جاوا میں اللہ دے ولی دی شان تھی جناب چودھری بوبی گجر آفتار آل مقیم امریکہ اور لاسٹ پہ سٹار میوزک سنٹر چاندنی چوک لالا موسیٰ جناب چودھری ذوالفقار کھرل صاحب انہوں نے کل میں فون تے آکھیا سی آخر تے سائیں جی میری پسندہ میاں محمد صاحب دا سبن لازمی پڑھے جے سرکار غریب نواز کتب الکتاب چوتھی گٹھ دا مبارس پیرا شاہ قلندر دمنی سرکار دے فرزاند میاں محمد صاحب رحمت اللہ علیہ بابا جی سید مستان شاہ صاحب رحمت اللہ علیہ دے دوست بابا جی شاہ نائب دے پیار آلے بابا جی حاجی بابا حاجی محمد ارشد آف دمیان انہوں دے محبت آلے میاں صاحب لکھتے ہیں سٹار میوزک سنٹر چاندنی چوک لالا موسیٰ اور سٹار ساؤنڈ سسٹم والے انہوں دی پسندہ سرکار عرف کھڑی دا سفن میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کہ اس کائنات پرا بڑی چیز ہوندے نے پائی بڑی چیز ہوندے نے وہ تو انہوں نے پوچھو جنہوں نے ٹرکے نے کہ سرکار میاں صاحب رومی کشمیر سخی مرد رئیس الفقراء وہ کوئی منگے نالے فقیر نا وہ دین آلے رہے میاں صاحب پیرا شاہ غازی تو سرکار لکھتے ہیں السلام علیکم اے پروگرام تواڈی خدمت وچ 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہاں دی طرفوں پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام سننی من تے تسی جناب سانو سبسکرائب کرو تھلے ایک سوئے رنگ دا بٹن لگیا ہے 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں گجرات شکریہ سر قربان جاوا میں اللہ دے ولی دی شان تھی جناب چودھری بوبی گجر آفتار آل مقیم امریکہ اور لاسٹ پہ